السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو۔ جناب، طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بھیناں بھائی، واڈھی گواڈھی، سجے کھبے، دائیں بائیں، سارے ٹھیک ہوسن جناب۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب، میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نیں جناب ریاض ارم صاحب۔ اوہناں نے کلام پیش کرنا اے سوانج نمبر 5۔ اج سوانج نمبر 5 وچ جناب شاعری لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر نیں ریاض ارم صاحب۔ تے جناب چلیے ریاض ارم صاحب دی طرف اور اوہناں کولوں سنیے اج دے سوانج نمبر 5 دا کلام۔ السلام علیکم دوستو، جناب پنجابی وسیب چینل توں پنجابی سوانج، اج پنجواں ایڈیشن اے جناب ساڈا پنجابی سوانج دا، پنجواں ایپیسوڈ اے تے میں کجھ اشعار تہاڈی خدمت وچ پیش کر رہیا۔ ایہہ میری جناب پہلی غزل اے تے تسی غور کرسو کہ تیری یاد دی شام سویرے، بھائی واہ۔ روح نوں گجھی مار قبول اے۔ روح نوں گجھی مار قبول اے۔ ہجر دیاں سب دکھ تکلیفاں، دل نوں بھارا بھار قبول اے۔ بہت اچھا۔ تے عشق میرا منصور دے وانگوں، واہ واہ۔ خیف زمانے توں نہیں بالکل۔ بالکل۔ سانوں تیری دید دی قیمت، پھاہیا سولی دار قبول اے۔ قبول، اچھا اے بھائی، اچھا۔ تے پیار تیرے دے ساگر اندر ساڑ کے کشتیاں لتھاں سجنا۔ پیار تیرے دے ساگر اندر ساڑ کے کشتیاں لتھاں سجنا۔ تیرے ہتھ حیاتی میری، بوڑ یا بھاویں تار قبول اے۔ تے جے توں لبھنا اے ہار کے مینوں، ایسی ہار نوں ست بسم اللہ۔ غیر نوں ہووے جت مبارک، سانوں ہار دا ہار قبول اے۔ تے ارحم ہکو عرض ہے میری، اللہ ایسی قسمت دیوے۔ بھائی واہ۔ ارحم ہکو عرض ہے میری، اللہ ایسی قسمت دیوے۔ بے شک سوہنا حشر نوں آکھے، سانوں ایہہ بدکار قبول اے۔ جی واہ واہ، کیا کہنے جناب۔ ریاض ارم صاحب کولوں تسی اوہناں دا کلام سن رہے او، امید ہے کہ تہانوں جناب کلام اچھا لگا ہوئے گا۔ اک مشورہ وی دیویا جے، اگر تہانوں سوانج نمبر 5 اچھا لگا ہووے یا سوانج اچھے لگ رہے ہون تے جناب اسی مزید سوانج لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ کمنٹ دے تھلے لکھ دینا، چینل نوں سبسکرائب کرنا، بیل آئیکن نوں پریس کرنا اور شیئر وی کر دینا۔ اجازت دیو، ملدے آں اگلے سوانج۔ تہاڈا تے ساڈا رب راکھا، پاکستان زندہ باد۔ ہمیشہ واسطے پائندہ باد۔